عدالتی فیصلے تے حیرت اے، ججز ملک چلن دین، فیصلے ضمیر توں نہیں، آئین دے مطابق ہونے چاہیدے نیں۔ مریم نواز۔ لاہور اچ تقریب نال خطاب کردے ہوئے مریم نواز دا کہنا سی کہ حکومت 5 سال پورے کرے گی، کسے نے وی رکھنا ڈالا تے آئینی ہتھاں نال نمٹا جائے گا۔ ایہہ کون نیں جنہاں نوں ترقی اچھی نہیں لگ رہی؟ آئین ری رائٹ کیتا جا رہیا اے۔ مریم نواز دا کہنا اے کہ سپریم کورٹ دے فیصلے تے حیرت اے، جو کجھ عطا کر دتا گیا، جیہڑا منگیا ہی نہیں سی۔ کہیا جا رہیا اے کہ 15 دن ہی تحریک انصاف نوں جوائن کرو، جس نوں واپس لانا چاہندے نیں، اوہ قوم دا مجرم اے۔ وزیر اعلیٰ پنجاب نے کہیا کہ I am F توں واپس لان آلا ہی وہی اے جو اڈیالہ جیل وچ اپنے کیتے دی سزا بھگت رہیا اے۔ کس نے نہیں دیکھا کہ ایہناں نے ملک نوں اگ، شہدا دی یادگاراں تے حملہ کیتا؟ عدالت نوں ایہہ سب نظر نہیں آ رہیا۔ اک حکومت ملک نوں مستحکم کر رہی اے تے ایہنوں چلن دیوو۔ عوام اپنے کن تے اکھاں کھلیاں رکھن۔ ہن مزید برداشت نہیں کراں گے تے نہ ہی کرنا چاہیدا اے۔ خاور مونیکا نے دوران عدت نکاح کیس وچ عمران خان تے بشریٰ بی بی the بریت چیلنج کر دتی۔ خاور مونیکا نے دوران عدت نکاح کیس وچ عمران خان تے بشریٰ بی بی the بریت نوں اسلام آباد ہائی کورٹ وچ چیلنج کر دتا، جیہدے وچ حکومت، بانی پی ٹی I تے ایہناں دی اہلیہ نوں فریق بنایا گیا۔ درخواست وچ موقف اختیار کیتا گیا اے کہ اپیلٹ کورٹ نے کیس دے اہم پہلو نظر انداز کردے ہوئے عمران خان تے بشریٰ بی بی the سزا کالعدم قرار دتی۔ اپیلٹ کورٹ نے استغاثہ دے گواہاں دے بیانات نوں وی ملحوظ خاطر نہ رکھا۔ کورٹ دی جانب توں دونوں ملزمان دی بریت دا فیصلہ قانونی طور تے قائم نہیں رہ سکدا۔ درخواست وچ استدعا کیتی گئی اے کہ ایڈیشنل سیشن جج دا سزا دے خلاف اپیلاں منظور کرن دا 13 جولائی دا فیصلہ کالعدم قرار دتا جائے۔ کیس which trial court دا 3 فروری دا فیصلہ بحال کیتا جائے تے دوناں دی سزا بحال کیتی جائے۔ توانائی سیکٹر دے قرضاں دا بوجھ بجلی صارفین توں لتا جا رہیا اے۔ وفاقی وزیر دا کہنا سی کہ بجلی دی پیداواری قیمت 8 توں 10 روپے فی یونٹ اے، جدکہ بجلی دی ترسیلی نظام دے چارجز فی یونٹ 1.5 توں 2 روپے نیں۔ ڈسکوز دے اخراجات فی یونٹ 5 روپے پیندے نیں۔ اویس لغاری دا کہنا سی کہ سب توں بڑا خرچہ 18 روپے فی یونٹ کپیسٹی چارجز دا اے۔ اگر ایہناں پلانٹس نوں چلاواں گے تے تہانوں تیل دا خرچہ لا کے پیسے دینے پین گے۔ اگر پلانٹس نوں نہیں چلاواں گے تاں وی ایہناں دے پلانٹس دی مد وچ اپنا سرمایہ لان تے منافع دے پیسے تہاڈے کولوں لین گے۔ وفاقی وزیر برائے توانائی دا کہنا سی کہ ساہیوال کول پلانٹ دے 2015 وچ کپیسٹی چارجز 3 روپے فی یونٹ سی۔ ڈالر دی قیمت ودھن تے شرح سود 22% تک آن دی وجہ توں کپیسٹی چارجز ودھ گئے۔ ڈالر دی قیمت، شرح سود بڑھن توں ساہیوال کول پلانٹ دے کپیسٹی چارجز 11.45 روپے فی یونٹ ہو گئے۔ ایہناں نے دسیا کہ اس وقت توانائی سیکٹر دے قرضاں دا بوجھ بجلی صارفین توں لتا جا رہیا اے۔ بجلی دے ریٹ ودھن توں بجلی استعمال وچ کمی آئی اے۔ 35 روپے فی یونٹ بجلی دی قیمت ہے تے ایہدے وچ ٹیکسز شامل نہیں۔ سی ٹی ڈی پنجاب دی وڈی کارروائی، اسامہ بن لادن دا قریبی ساتھی گرفتار۔ ترجمان سی ٹی ڈی پنجاب دے مطابق دہشت گرد امین الحق نوں انٹیلی جنس بیسڈ آپریشن دے بعد گرفتار کیتا گیا۔ گرفتار دہشت گرد امین الحق القاعدہ دا سرکردہ جنگجو اے، جس دا نام اقوام متحدہ دی عالمی دہشت گرداں دی فہرست وچ شامل اے۔ دہشت گرد امین الحق دی گرفتاری دا مقدمہ درج کر کے تفتیش شروع کر دتی گئی اے۔ حکام سی ٹی ڈی دے مطابق محکمہ سی ٹی ڈی محفوظ پنجاب دے ہدف تے عمل پیرا اے۔ دہشت گردی دے ناسور نوں جڑ توں اکھاڑ پھینکن لئی پرعزم آں۔ واضح رہے کہ 1 مئی 2011 نوں خیبر پختونخوا دے ضلع ایبٹ آباد وچ امریکی کمانڈوز نے آپریشن دے دوران اسامہ بن لادن نوں ہلاک کر دتا سی۔